بلند تر صلوات ہدیہ فرماؤ والی خراسان دیوار اللہم صلی علی محمد وآل محمد۔ بیمار مومنین مومنات دی شفا یابی واسطے بلند تر صلوات بیمار کربلا دی ذات اللہم صلی علی۔ دعائے ظہور حجت خدا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقاتا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد والے محمد وعجل فرجا محمد رب صلی علی محمد وآل محمد۔ دعا ہے 14 دا خالق و مالک اللہ تو سا تمام مومنین مومنات دا اس پاک ذکر اشترائی اپنی بارگاہ قبول و منظور فرماوے۔ اپنی آغاز مجلس اپنے سامہ تو قیمتی دعا تو آدھے واسطے پیا منگداں۔ میرا مالک اس سامہ دی ڈور ترٹن تو پہلے ہر حبدار آل محمد نو جاگیر علی اکبر دی پاک زواری نصیب فرما۔ آل محمد عزت دا واسطہ میرے واجب الاحترام بانیان صف اعضاء بھائیاں بزرگاں دوستاں دی پرخلوص محنت ذکر پاک دا اتنا سونا تمام لنگر نیاز خرچ اخراجات میرے تو پہلے میرے تو بعد اچ مولا دے ہر عزتاں لے سنہ خان دا پڑیا توڑا خلوص نیت نال بے کے کائنات دے بادشاہاں دا ذکر پاک سنیا ذکر دوارس ایک ایک لمحہ عبادت شمار فرماوے۔ کروڑاں دعاواں دے ایک دعا مگداں اپنی اپنی روح تے احسان سمجھ کے بلند آواز شامین آکھنا۔ میرا مالک اینا مجلسان دے حقیقی بانی حقیقی وارث دستار نبی حقیقی وارث ولایت علی علیہ السلام حقیقی وارث حق جناب سیدہ سلام اللہ علیہا حقیقی وارث خون حسین علیہ السلام ساڑھے بارے میں مولا دا ظہور جلد جلد فرما۔ تمام دعاواں دی مستجابی واسطے سونی تے محبت بھری صلوات ہدیہ فرماؤ امام زمانہ بادشاہ۔ زندگی ہوئے تھوڑا جائی کو کم کرنا قصیدے چ پھیرو آپ ہی تو سیٹنگ کر لینی بار دیگر صلوات تلاوت فرماؤ اپنی نیک حاجات مستجابی واسطے۔ پھر بھی صلوات سارے صاحبان بادشاہ حسین دی پاک ذات تے۔ بار دیگر صلوات پڑھو جڑے مومن تشریف فرما اور ان اپنی اپنی جاتے تشریف رکھ لینے صلوات پڑھ دے آؤ جی آؤ بسم اجازت ہے نوکری پاک دا آغاز کری جناب سیدہ قدم قدم تاری حفاظت فرمان جتھے عزاداران مظلوم کربلا دا پیر ہوئے اتھے خیر ہوئے۔ اپنی ہر مجلس دے آغاز وچ میں ایک دلی دعا تواڈے واسطے منگداں جناب سیدہ تانوں گرم ہواواں تو محفوظ رکھا اس نازک دور وچ میرا مالک ہر شریف دی عزت محفوظ فرما۔ ذکر آل محمد ایک درسگاہ ہے اتھے بندہ کچھ لینا ہوندا ہے خالی جھولی لے کے آمدے بھری جھولی لے کے جاندے۔ حسین کریم ہی بڑا وڈے پڑھن نالیاں تے ترس کر دے سنن نالیاں تے ترس کر دے۔ اتے بسات ہی نہیں نا کہ اس گناہگار تے چھوٹی جئی زبان نال میں کائنات دے وارث دے سونے پتر دی عزت بیان کراں۔ حسین ایڈا وڈا کریم ہے جیڑا فقط انگلی دے اشارے نال مجلس دا راہ دسے او دا بھی نہیں رکھ دا۔ آئے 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 حسین کریم بڑا وڈا ہے فقط جیڑا رستہ دسے کوئی مومن کوئی عزادار رستے پوچھ لوے نا بھائی اتھے مجلس کتے وے رستہ بھول جانے ہیں اور جیڑا انج دسے نا کسے فرقے دا ہوئے کسے مذہب دا ہوئے جیڑا فقط انج اشارہ کرے اے تو سجے تے اگو کھبے حسین او دا بھی نہیں رکھ دا اس دا بھی حصہ ہے۔ حسین بابا کریم بڑا بڑا ہے زندگی ہوگی
या जनाब सैयदा पुत्रां दियां छावां नसीब फरमा। चंद हुक्म ने भाइयों दे, उन्हां दी तामील ही करसा कि अपने वक्त च मेरी कोशिश हो सी मैं मुकम्मल जिक्र दा गुलदस्ता जनाब दे ज़ोके सलीम दी नज़र दाद अली हसरत नालमा दी कसम मनु कोई नहीं, दुआ दा लालच लैके कासा चा के निकल पवी दे, वो जिथों मिलती होवे वो अपनी बख्शिश का सामान बना के इज्जत आबरू नाल ही फिर अपनी हवेली दे विच तुहाडियां मुहब्बतां मेरे नाल हम सफ़र बनन ते मैं जनाब दी रूह दियां मानता हवाले करना शुरू कर देवां जी। अगर हुसैन नहीं बहिश्त का रास्ता तो फिर बना ही नहीं दूसरा रास्ता। जेड़े समझे हो तुहाडी नस्ल आबाद रहे। शुक्रिया जी, तुहाडा हज जागीर अली अकबर ते मस होवे। ये हज जेड़े नवाबे करबला दी इज्जत दी ताईद विच बुलंद होंदे ना, इन्हां हत्थां ते मोहर है जनाबे अबू तालिब अलैहिस्सलाम दा। अच्छा जी, इंशाअल्लाह बशर्ते ज़िंदगी भी मुहर्रम सीओ के जुल्फ़कार अली को 8:30 बजे 20 मुहर्रम बशर्ते ज़िंदगी रात 8:30 बजे इंशाअल्लाह रात 9 बजे 11 मई बानी दी हसी बानी ते इमाम ज़माना नौकरी वास्ते रतियां सईदा नौकरी वास्ते हाजिर होसा। 2 सतरां पढ़ियां ने तुसां सोहना इस्तकबाल कीता है, इंजे वसूल फरमाए जिवें सोहना दिल होंदा है वसूल फरमान वाला। 4 सतरां और पढ़ते हाँ तो फिर जेड़े हुक्म ने उन्हां दी तामील दे पासे आवीए। होर मैं शुरू गल जिथों की हुसैन करीम केड़ा वड्डा। होर हुसैन को घेर के लाए थे करबला, दूजी सतर ते इश्क दी मेराज हो सी जनाब। होर हुसैन को घेर के लाए थे करबला, हुर को हुसैन घेर के जन्नत में ले गए। हाय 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 हाय। ये हाथ ने जेड़े सलाम पे कर देने हुसैन, बिस्मिल्लाह भाई, जवानी सलामत रहे, वेड़ा आबाद रहे। पुत्रा ना जी मैं लख दफा पढ़ना, नौकरी जो इस नौकरी वास्ते आए बाबा। होर जी लख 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 दफा बाबा नौकरी वास्ते आए। होर हुसैन को घेर के लाए थे करबला, होर को हुसैन घेर के हाय हाय जन्नत में ले गए। इतने एक मैं 2 मुहर्रम दा वाक़या है, शायर ने लिखा है। मेरा दिल मैं अज दा आगाज इत्थों ही शुरू करना वा। डायरी अजे मैं खोली नहीं, लोड़ पई तो खोलां दे, नहीं तो बंद ही रहन दी। अज तुहाडे चेहरे वेख के मजलिस पढ़नी, तुहाडे चेहरियां ते मुहब्बत हुसैन उभर आई है ना, तो मैनू फिर डायरी ये तो हथी लिखियां ना, तो तुहाडे चेहरियां ते अकबर दे बाबे लिखियां हुई हैं। इन्हां मुस्कुरांदे चेहरियां सलाम है। मैं मलंग जी जाके ना फकीर दे दर दी खैरात तुहाडे हवाले करिए। या इली मुश्किल कुछ बाबा पुत्रा ना वसदे रहो, वेड़ा आबाद रहे। फिर सदरा पढ़ना ते अगली सतर सुनावा। होर हुसैन को घेर के लाए थे करबला, होर को हुसैन घेर के जन्नत में ले गए। 2 मुहर्रम उल हराम करीम करबला दे तैयब ताहिर मुकद्दस कदम करबला दी धरती ते मस होए। इतू तई सुनते हैं जाकरीन तो उलमा तो सैयदादा तशरीफ फरमाओ ने बुजुर्ग तशरीफ फरमाओ कि जनाबे होर इमाम हुसैन दे रहवार दी वाग च हथ पाया, रस्ता रोकया। रस्ता रोकया ज़्यादातर यूज होंदा है, राह डकिया। मेरा दिल नहीं मनता हुसैन उस करीम दा नाम जिहदा राह कोई नहीं डक सकता। कि हुसैन चलो मैं थोड़े जी और इजाफा कर दिया तुहाडी मुहब्बतां वेख के, जिन्हों अज तई बंदे जन्नत पे आ देन ते माशर तई जन्नत आंदे रासन। वो जन्नत क्या है? जन्नत इमाम हुसैन दे हुबदारां दे फार्म हाउस दा नाम है। और जन्नत ते नवाबे करबला दे रस्ते दे छोटे जे स्टाफ दा नाम है, जिथे बंदा खलो के आंदा चलो चाह पानी पी लो, थोड़ा रेस्ट कर लो फिर रखे। हुसैन ते बड़ी अगे दी खेड। जन्नत ते तुहाडे फकत रेस्ट हाउस दा नाम है, जिथे मुहब्बत हुसैन लैके तुसां छावां थल्ले बहने, ठंडे ठंडे मशरूबात पीने, आबे कोसर पीने। हुण सतर सुनना, इत्थों तई सुनदे आए हैं कि इमाम हुसैन दी रहवार दी वाग छत पाया, रस्ता रोकया। इत्थे मैं सोचदा रहा, फिर मेरे ज़हन च छोटी जी सोच च बात आई कि जेड़े चंगे पेने होंदे ना, जेड़े चंगे नौकर होंदे,
وہ سرداراں دیاں سواریاں نپ کے اگے اگے ٹردے ہیں. آئے ہائے ہن میں وہ سطراں پڑھن لگا جڑیاں میری روح دی غذا نے. میں تمہیں اپنا عشق سنان لگا. اتنے میں سوچتا رہا کہ جناب ہور امام حسین دا رستہ کیویں روک سکتے ہیں. پھر وہ منو شاعر دیاں سطراں بزرگ ذاکرین دیاں یاد آئیاں تے میں پڑھدا ہونا. وہ لکھ دین ہور نے کب روکا تھا شاہ مشرقین کا رستہ, بھٹکا ہوا راہی تھا پتہ پوچھ رہا تھا. اچھا علی علیہ بولو حیدری. اتنے گل مکی نہیں, تھوڑا اگے چلیے. چلو واگ ہاتھ پایا, اتو سرکار علمدار کربلا 2 قدم اگے ودے. چہرے تے بابے علی دا جلال, اکھاں چ بابے علی دے جلال علی سرخی. سرکار عباس اگے ودن, امام حسین این سجا ہاتھ اپنے جلالیاں لے بھرا دے سینے تے پھیرے, اپنا امامت اللہ ہاتھ اپنے جلالیاں لے بھرا دے سینے تے رکھا. امام حسین منہ چم کے فرما رہے ہیں, غازی یہ کچھ نہیں کہنا, یہ میرا مہمان ہے. ہن سرکار عباس 2 قدم جڑے ٹرے اپنی مرضی نال, اتھے رک گئے فضل دا بابا. ہن 2 قدم ٹرے نے مولا عباس اپنی مرضی نال جڑے جلال نال ٹرے. امام حسین دے سینے تے ہاتھ پھیرن دے بعد سرکار عباس مولا حسین دی مرضی نال 2 قدم ٹرے. ٹوٹل 4 قدم ٹرے جناب ہور دے پاسے. تے ہور نو سینے نہ لا کے کائنات دا بہادر عباس فرما رہے, چلو حسین کی مجلس میں آج بھی یزداں بہشت بانٹ رہا ہے حسین کے صدقے. تھوڑا سفر کرنا, بہشت بانٹ رہا ہے حسین کے صدقے. اور گلے لگا کے کہا ہر سے پاک غازی نے, تو میری زد سے بچا ہے حسین کے صدقے. اچھا والمال دی گواہی دیو حیدری. یہ آج سلامت رہیں, علم عباس دا صدقہ محتاج نہ ہوں. ایک چھلک دی سلوات پڑھو سرکار ابوالفضل العباس دی پاک ذات تے سارے. شبیل دیکھو, ہاں کوئی کرو بار دیگر سلوات سارے صاحبان. لو جی قصیدہ جڑا آمدیاں بھراواں منو حکم کیتے وہ قصیدہ پڑھن لگا. قصیدہ موضوع میں جتو شروع کیتے اس ویڑے دی پاک کریمی تو. حسین کریم ہے, حسین دا در کریم ہے, حسین دا کلی ویڑا کریم ہے, کیونکہ اس ویڑے چ کلو نہ محمد نے. اگر میں جملہ آکھاں تو یہ بھی غلط نہیں, اس ویڑے چ کلو نہ علی نے. چلو اتھے فرمان پڑھاں تو پھر قصیدہ پڑھیے. ایک بندہ 6ویں معصوم دے قدمہ دے ہاتھ رکھ کے پیادے, مولا تواڈے نانا جان فرمایا ہی ساڈا پہلا ہی محمد, ساڈا درمیان والا ہی محمد, ساڈا آخری بھی محمد, اساں کلو نہ محمد ہاں. مولا کی فرق پینا سی جے سرکار دو عالم فرما دیں دے ساڈا پہلا ہی علی ہے, ساڈے درمیان والا بھی علی ہے, ساڈا آخری بھی علی ہے, اسی کلو نہ علیاں. معصوم دے چہرے تے دادے علی دی ولادہ جلال آیا, مسکرا کے مسند تے اٹھی کے 6واں لال ولایت دا فرما رہے ہیں, خاموشی سے بیٹھ جاؤ, صدیاں گزر گئی دنیا سے ایک علی ہضم نہیں ہوا, 14 علی کیسے. بندے دے اندر محبت علی بول دی, بندے دے اندر محبت حسین بول دی. ای آئے مشکل کشائل, اس نعرے دا صدقہ مالک مشکل آسان پڑھ. جی پڑھ لو بابا, بسم اللہ جی. یہ بزرگ, ہر بزرگ زینت ہوندے مجلس. بنا یالی دے کسے دی نہیں نبڑی, بنا یالی دے کسے دی نہیں نبڑی, ہمیں کنہ بھی کو پاڑے ہاں ہوئے. کہ جنہوں مشکل کشانہ دے لے رکا, وہ دی مشکل کرے نہ آسان ہوئے. اے بات کہ کریم اللہ دی غلطی عمل نہیں, مکہ دین دے وچ نقصان ہوئے. اے بات ہے. کہ قادر سائیں اونا مریدہ نو فکر کر رہے, جنہ دا پیر کلہ امام ہو. ہائے ہائے بازو بلند کر کے پنجا کھول کے کنجوسی نہیں کرنی. جی میں پہ بڑا کون ہے بے بہا نعرہ یہ آئے. اللہ زندگی دے بابا, انجے ذکر دی زینت بنے رہو جی. ایک سلوات پڑھو بلند آواز نال, بابا جی تشریف فرما.
بزرگن استاداں دی جاتن بڑیاں دعاواں بابا جی دیاں میری ذاکری چ میرے نال سفر کر دیاں. بابا جی صحت و سلامتی واسطے ایک صلوات تلاوت فرمائیں. بسم اللہ سن یا علی. چلو مزید ہن منو اتھوں لے کے اتھوں تک دعاواں دا سفر ہونا ہے جی. بزرگ اٹھن 4:17 پڑھیاں نے پروگرام نہیں سی واللہ با خدا ذکر دی قسم تانوں سن کے کیونکہ تسی جیٹھی کے تو ہن تک میرے نہ سفر پہ کر دیو تے تانوں ویکھ کے تو تانوں سن کے میرا ذہن بن گیا تے میں پڑھن لگا. شیعہ دی نہیں سنی شاعر حسینی سنی مانا والے دا شاعر لیاقت نبینا اور ظاہری اکھاں کوئی نہیں اندر اکھاں جے دے اندر حسین دے عشق دی روشنی ہوئے سید اونا نہیں ہوندا. میں کئی اکھاں لینے ویکھے نے سدوری جنہ دے دل وچ محبت آل محمد نہیں. او سنی شاعر بابا جی پہ لکھ دے حسینی سنی ہے لیاقت نبینا مانا والے دا او پہ لکھ دے بنا علی دے پھرنا رب لبدا رب جان دئیے نہ ہوشیاریاں نو. پچھلے تھوڑا ساتھ دینا بھائی سارے با جماعت بیٹھے ہو. آدھے بنا علی دے پھرنا رب لبدا رب جان دئیے نہ ہوشیاریاں نو ڈی معاشر دے مارے دا منہ تے او تیریاں اینا عبادتاں ساریاں نو. اگے نتیجہ سننا دے بنا علی دے پھرنا رب لبدا اور رب جان دیئے نہ ہوشیاریاں نو ڈی معاشر دے مارے دا منہ تے ہو تیریاں اینا عبادتاں ساریاں نو. اگے مشورہ بھی پیا دین دے تے تڑی بھی پیا لاندے آندے تکا ہونا نہیں ہو رب دی بارگاہ وچ. آئے ہائے ہائے میں سلام کرنا جدے دل وچ بات پہنچی تے ہاتھ نال عزت کیتی سو. آدھے تکا ہونا نہیں ہو رب دی بارگاہ وچ امن علی دیاں سب سرداریاں نو. آدھے قاتل بھی علی دے بوئے تو شربت پی کے گئے امن علی دیاں ڈیرے داریاں. سلامت رہو. اے ہاتھ جاگیر حسین دے مسوے حیدری جی نے بستے رہو. توانو سلام ہے توانو سلام ہے جی بابا لکھ بریاد. آدھے قاتل بھی علی دے بوئے تو شربت پی کے گئے امن علی دیاں ڈیرے. منو یا تے چھیڑیا نہ کرو تے پھر یا پھر ان میرے نہ سفر کرو. اگے انہیں گلنا لکھیاں مولا دی قسم جدوں دیاں میں پڑھیاں میں کلہ کسے ٹائم انج کھڑنا وا نہ پڑھ کے انج میرا دل خوش ہوندہ ہے نا کلیاں پڑھ کے تو اڑے نال پتہ نہیں کتنا کو روح لگ گئے. اور لکھ دے کر پنجاں تے 12 دی مدہ خانی. پھر سننا کر پنجاں تے 12 دی مدہ خانی ٹولے غیران دے گان دا کی فائدہ. سیال کاڑو نہ بولے تے پھر کتھے کراچی جا کے پنجابی پڑھا. آدھے کر پنجاں تے 12 دی مدہ خانی ٹولے غیران دے گان دا کی فائدہ. او جھوٹے پیران دی میں تعریف کر کے اپنی اکبت ونجان دا کی فائدہ. اگے حسینی سنی ہو کے شیعہ تو بھی گل لگے لے گئے. آدھے نال علی دے غیرانو بننا ہے. ہون جڑا بندہ نہ بول سکیا میں او دے حق وچ دعا کراندا اللہ صحت دے وے. آدھے نال علی دے غیرانو بننا ہے نال علی دے غیرانو بننا ہے. او بھار سیٹاں تے پان دا کی فائدہ. آدھے جتھے بلدے نے بڑے گلوپ لیاقت بلب زیرو دے لان دا کی فائدہ. ہون انج بولو جی میں محبت علی ہے. آج آگے بولو حیدری. توڑی نسل آباد رہے توڑی نسل جوانی سلامت رہے سین راضی ہے سبیل تو سنجیندے رہے. بسم اللہ کا بسم اللہ کا جیو. اللہ اکبر. یا رسول اللہ حق حق مشکل کو
तुसां जींदे रहो वसदे रहो। इमाम हुसैन वडे रंगला जनाब सैयदा दे पुत्र दे अलम दा साया नसीब हो। लो जी मैं कसीदा तिलावत भी करदा। दो हस्तियां तशरीफ फरमान है तो मैं ज़्यादा इंतज़ार है थोड़ी मुहब्बत इस थोड़ा तूल हो गया मेरे को। कसीदा है पाकां दी पाक कनीज़ पाक सैन फिज़ा सलामुल्लाह अलैह भाई दा हुक्म है बानियान दा मैं तामील पिया करदा। जनाब सलमान खरामा खरामा चलते हुए उस बूहे ते आन जिथे फरिश्ते सवाली बन के आते दक्कल बाब अंदरू पाक सैन की आवाज़ आई पाकां दी पाक कनीज़ दरवाजे ते कौन है जी भैन फिजा मैं सलमान हाँ। एक गल की वजह तो सारी रात बेचैन रही हाँ। इतनी वड्डी शहनशाही छोड़ के इस बूहे ते गुलामी करन आ गई है क्या डिठाई। यह सवाल है जनाब सलमान। मैं मवाजना नहीं पढ़ता इस सवाल जवाब सवाल है और उसका जवाब है। कदे भी मैं वो तकरार नहीं पढ़ी है कि तू इंज ते मैं इंज। हाँ सवाल इन ते जवाब है। भैन फिजा तू क्या डिठा है मैं जो डिठा मैं दसना जो तू डिठा है जो एडी वड्डी शहनशाही छड़ आई है हबश दी इस दर ते आके गुलामी उत्थे तेरे नौकर चाकर अगे पिछे हुक्म चलते हैं इत्थे आके तू सैदां दी नौकरी कर दी है आखिर डिठा क्या आई। ते सैन फिजा दरवाजे दे अंदरू पर्दे दे अंदरू खड़ के भाई सलमान नाल जिहड़ी गुफ्तगू की थी वो मैं कसीदे दे रंग तिलावत करा। एक नारा जनाब को अमानत है अमीर कायनात दा मेरे हवाले करो मैं तुहाडी अमानत तुहाडे हवाले। पाक सैन मुस्कुराए ते दरवाजे दे अंदर उखड़ के भाई सलमान नो जेड़ा जवाब देते मैं क्यों आई हाँ किवें आई हाँ। शाही छड़ के मैं ताइयों सलमान आई हाँ। शाही छड़ के मैं ताइयों सलमान आई हाँ। इस बूए उते बखत जगाने आई हाँ। भाई कसीदा दिल च उतरे फिर थोड़ा हाथ मेरे नाल सफर करे। बिस्मिल्लाह भाई। शाही छड़ के मैं ताइयों सलमान आई हाँ। इस बूए उते बखत जगाने आई हाँ। भैन फिजा जरा रुके एडी वड्डी शहनशाही जो छड़ आई है उन्होंने पिछू कंट्रोल कौन पे कर दे। सैन फिजा मुस्कुरा के फरमा रहे उस तखत उते मैं रख के जुती उस तखत उते मैं रख के जुती सर सैयदां दे दर ते झुकाने। अमीर बन के सुन अमीरां दी इज्जत अमीर बन के सुन जवानी सलामत रहे। बिस्मिल्लाह करा भी थोड़ी नस्ल आबाद रहे। यह जागीर हुसैन ते मस होवे। उस तखत उते मैं रख के जुती सर सैयदां दे दर ते झुकाने आई हाँ। देके ज़हरा दे वेड़े च बुहारी रोजाना हसनैन कोलों मां सड़वाने। जिंदाबाद जिंदाबाद। दिल समंदर होवे ते बंदा सुनदा भी समंदर बन के। जी बाबा पुत्राना वसदे रहो नौकरा दुआ मिल गई। शेर मैं ऐसा पढ़न लगा हाँ ठर जेदा जनाब। झुकाणिया हसनैन को मां छड़वाणिया। भैन फिजा मैं जानना चाहना उस शहनशाही की जिंदगी इस नौकरी की जिंदगी क्या फर्क महसूस किया। सैन फिजा मुस्कुराए पहला शेर पिया पढ़ना दरवाजे के अंदर खड़ के मुस्कुरा के पाक सैन फिजा मुस्कुरा के फरमा रहे मैं को लगी बड़ी जिंदगी प्यारी है बड़ी प्यारी है शाही ज़हरा दी जुती तू वारी है। केड़ा वो बंदा जेड़ा अजे ही नहीं बोल सकिया इत्थे बोलें दा इज्जत वधे दी। अल्लाह मौला रिज़्क़ च इजाफा देगा। मैं को लगी बड़ी जिंदगी प्यारी है बड़ी प्यारी है शाही ज़हरा दी जुती तू वारी है मैं वारी है
منظور نظر لج پالا دی فضا منظور نظر لج پالا دی فضا میکائیل جے کولو منوانے جیڑا چاندہ ہے میریاں 7 نسلاں چو رزق نہ مکے 70 سنے جی بھائی میکائیل جے کولو منوانے آئیاں میکائیل جے کولو منوانے آئیاں بھائی سلمان اگلی ہون سون جنہ کولو خود جبریل آ کے منگے اللہ کرے میں فیلنگ نال قصیدہ تو ان سمجھا لوں جنہ کولو خود جبریل آ کے منگے میں تے انہاں دیاں روٹیاں پکانے انشاءاللہ نسلاں جو رزق نہ مکی حسین دے پتر دی اتنی عطا ہو لو جی سیالکوٹ گرد و نواز شرفا ایک شعر اور تو انہوں اپنی طرف گفٹ پہ دینا جی ایڈا سونا جو پہ سن دے ہو تو میں تو انہوں شعر توفتاً پیش پہ کر دوں جناب سلمان فرمایا بھین فضا تو جان دی ہے میری عرشاں تائیں کل ایمان نل پروازے سین فضا فرمایا بے شک تیرا رتبہ سوچ دو بھی اگے لیکن منو بھی تے ویکھنا میں اس درد ہوتی آئی کی میں جیڑا جنت چو آیا کعبہ تیرا ہے کعبہ تیرا ہے میرا کعبہ بس زہرا دا ویڑا ہے میں تھوڑی محبت ہی جلدی پیا کر دا زندہ بار سونے حسین دے زیادہ انشاءاللہ ہاتھ سلامت رہے بھائی تھوڑا یہ محتاج نہ ہوئے زندگی کسے کمینے دا جیڑا جنت چو آیا کعبہ تیرا ہے کعبہ تیرا ہے میرا کعبہ بس زہرا دا ویڑا ہے زندگی ہوئے بیٹا ہاں ویڑا ہے لوکی جنت پہ منگ دینے سید کولو لوکی جنت پہ منگ دینے سید کولو میں تے جنت دے سونے کھانے کھانے آئی جولی پھیلاؤ سیال کو ٹالیو میں اپنا عشق توڑے حوالے گلدستہ بنا کے کرن لگا میں تے جنت دے سونے کھانے کھانے آئی سکے پترانو فضا نے کی کرنا سکے پترانو فضا نے کی کرنا میں تے حسن حسین کھڑانے آئی جیندے بس میں حسین جی مخدوم ہے کونین بڑے رنگ شائن راضی ہے بسم اللہ نوکر ازادار ایک کو قسمتہ پڑھو تو تم مشاہد چہرہ کا نبی والا ٹھیک بس شارٹ جی جی بسم اللہ اے تواڈیاں دعاواں بسم اللہ سنن والے سریلے ہون تے بسورا بھی سریلا ہو ہی جانا اللہ سنن والا بسورا نہ ہوئے وہ ایک بندے آکھیا میں کروڑاں لائے نے کوٹھی تے اگو بسورا سی انہیں کہا بڑی سونی کوٹھی ہے بم بگے تے کچھ بھی نہیں نا تو انشاءاللہ سنن والا بسورا نہ ہوئے سر تاں چنگی ہے جو سنن والا سونا ہوئے تو آڈا معیار سماعت بڑا سونا ہے سیالکوٹ دی دھرتی تے فضل ہے فضل دے بابے دا لو میں ایک قصیدہ حکم دی تعمیر پھر ذکر مصائب او جڑا قصیدہ جڑا تو سان دوسرا دسے ہے جی لکھ قصیدے پڑھا نویں تو نویں پڑھا تو سان منو گڈی چ باندھے آنا ہے دوجا کیوں نہیں جے پڑھیا تے پھر بانی دی سال دی محنت ہوندی محبت ہوندی لو جی میں قصیدہ پہ پڑھ دا اجازت ہے جی گل شروع کریے ایک نعرہ والی نجف دا سارے تلاوت فرمائے سبھی اے موضوع جڑا تلاوت کرن لگا بہت کم ممبر تے پڑھیا گیا ہے بزرگ ذاکرین پڑھے نے علماء پڑھے نے لیکن اس دور اچ بہت کم پڑھیا گیا ہے
رئیس حلب جناب زید، لقب رئیس حلب نام زید ہے۔ ایک کون ہستی نے؟ شہزادہ علی اکبر دے ہون علی سسر جناب زید تاریخہ دیے چکے مصور سن، تصویر نگار سن۔ جناب زید تک اڑ دی خبر پہنچی جو مدینے والے حسین دا علی اکبر بڑا سونا ہے۔ جو سنن دے موڈ اچھو تے میں کچھ دینا چاہنا جناب۔ جناب زید ریاض القدس کتاب اللہ لکھ دے، ریاض القدس کتاب اچھے واقعہ ہے۔ وہ لکھ دن کہ جناب زید حلب تو مدینے آئے، 7 دن نواب کربلا دے مہمان رہے، اور جتنے دن قیام کیتا جرت ہی نہیں پئی جو مولا نے پوچھا تہاڈا پتر کتنا سونا ہے۔ 7ویں دن جناب زید ادب دے ہاتھ جوڑے انہاں کہا مولا اگر حکم فرماؤ تے میں واپس وطن تے ٹر جاواں، ہن ویکھنا حسین کریم کیڈا ہے۔ گل جتوں شروع ہوئی ہے بابا مکڑی میں اتھے ہی ہے، حسین کریم کیڈا ہے۔ حسین بادشاہ متھا چم کے فرمایا زید کمال ہو گئی ہے، جس میرے پتر دی زیارت واسطے آئے ہیں بغیر زیارت دے ہی ٹر چل ہے۔ حکم امام من کے جناب زید 2 دن مزید قیام کیتا۔ 2 دن بعد کریم کربلا تشریف فرماؤ، ان جناب زید نو کول بلایا، سینے نال لا کے مصطفی لبا نال پیشانی تے بوسا لے کے فرما رہے ہیں زید منو غور نال ویکھ میں حسین ہاں، میرا بابا علی ہے، ماں بطول ہے، نانا رسول ہے، دادا ابو طالب ہے، تے میں جنہ ہستیاں دے نا چاہے نو آپ کریم ہیں، تے او کریم رل کے آدن حسین کریم ہے۔ حسین بادشاہ فرمایا جس بیٹے دی زیارت واسطے آئے ہیں میں اس اکبر دا رشتہ تیری بیٹی نال طے کر دیتا ہوں۔ آئے ہائے ہائے ہائے، میں اس قصیدے دا صدقہ جتنے باپ بیٹھے ہو، پتراں لے ہو، دھیاں لے ہو، تواڈی اولاد دا بی بی کولوں نیک نصیب پنن لگا۔ چلو دعا تے دے سو نہ میرے حق جی، داد تواڈے جی دیندا کوئی نہیں۔ گل ختم، قصیدہ شروع۔ جناب زید شہزادہ علی اکبر دی زیارت کی تھی، اگر اس گل وچ پواں لمبا چوڑا موضوع بن جے دا، شارٹ کردا پیا۔ جناب زید شہزادہ علی اکبر دی زیارت کرنے دے بعد مدینے تو حلب واپس آ گئے، اور حلب دے لوگاں نو پیغام بھیجیا بھئی اج تو بعد کوئی بندہ میرے دروازے تے رشتے واسطے نہ آوے، میں بیٹی دا رشتہ کراں مدینے والے سیدان، ہن تواڈا میرے دروازے تے آمن نہیں بندا۔ او جنہاں لوگاں تک سیالکوٹا لیو خبر پہنچی او سڑ دے بل دے جناب زید دے بوئے تھے، انہاں کہا زید سانو جواب دے، اسی وقت دے بادشاہ عمرہ وڈے امیر لوگ ساڈے رشتے ٹھکرا کے تو بیٹی دا رشتہ مدینے والے سیداں کر رہے ہیں، جوانیاں سلامت رہن جے، بزرگ پتر واسطے دعا کرن، جوان بھرا ساتھ دین۔ اے گل جے دے جواب وچ میں قصیدہ پڑھن لگا تے پتہ لگنا ہے کتھے مور والا حسین دے اکبر دا ماتمی بیٹھے۔ جناب زید نو حلب والے پہ پوچھ دے سانو دس تے صحیح تیرا ہون والا داماد کیسا ہے؟ بس قصیدہ شروع ہو گیا جی۔ جناب زید مسکرائیں، شہزادہ علی اکبر دا بابا جی سیدزادہ ذاکر بن گئے، سرکار زید مسکرائیں حلب دے لوگاں نو جیڑا شہزادہ علی اکبر دا تعارف کروائے، او میں قصیدے دے رنگ وچ پیش پیا کردا۔ ایک نعرہ آوے والی نجف دا تے میں اپنے وقت دے علی دا کلام سنا۔ ایک میرا سوزی ہے، میں اس دا بھائی فوت ہو گئے، او دے حق دعا فرمائے سو اللہ عنہ، ماتمی عزادار ہیں، چھوٹے چھوٹے بچے، مالک قبر تو معاشرتیں حسین دے اکبر دا سہارا نصیب فرما۔ لو ہون اے 2 ہی 4 سمجھیو، اے جوڑے نو ہون 4 سمجھیو، 3 میں اپنا آپ، تیجا اپنا آپ نہیں گننا ویچ، 2 چنگے، ٹھیک ہے جناب؟ شروع کریے جی۔ جناب زید مسکرا کے جڑی گل کی تھی تو سن پوچھے حسین دا اکبر کتنا سونا ہے، آؤ میں دسنا جو میں ویکھے۔ چہرہ تو نبی والا ہے، جوانی سلام تھوڑا ساتھ دینا جی، چہرہ تو نبی والا ہے، چہرہ تو نبی والا ہے اور نام جلی والا ہے، چہرہ تو نبی والا ہے اور نام جلی والا ہے، چہرہ تو نبی والا ہے اور نام جلی والا ہے، چہرہ تو نبی والا ہے اور نام جلی والا ہے، چہرہ تو نبی والا ہے اور نام۔ آؤ دساں حسین دا اکبر کتنا سونا ہے اور نام جلی والا ہے،
ہے حسن کے ملک کا خالق لہجہ بھی علی والا ہے حسن کے ملک کا خالق لہجہ بھی علی والا ہے حسن کے ملک کا سونا کتنا ہے بتاؤں میں کہ وہ کیا لگتا ہے وہ اکبر تو مصطفیٰ لگتا ہے واہ حسین واہ حسین واہ حسین آج جا کے بولو حیدری جڑا ہاتھ بلندے سگواں اسے سال جاگیرے علی اکبر تے مس ہوئے وہ اکبر تو اللہ اکبر جیندے رہو وہ اکبر تو سارے اکبر بولو جی وہ اکبر تو مصطفیٰ لگتا ہے وہ اکبر تو وہ جنہ تک گل جنہ سنی نا ایک بندہ بھی اٹھیا کمدا ہے انہیں کہا زید علی اکبر دی 7 دن زیارت کر دے رہے ہو جناب زید فرمایا 7 دن نہیں جھلی میں گھنٹہ نہیں جھل سکیا گھنٹے دی گل کرو منٹ نہیں منٹاں دی کرو سیکنڈ نہیں پھر زید کتنی دیر زیارت ہے نتیجے ہم شکل پیغمبر جناب زید فرمایا فقط ایک لحظہ زیارت ہے نتیجہ عزت علی دی قسم جھولی پھیلاؤ خیرات نہ ملی میں پن کے نہیں آیا جناب زید فرمایا جدو میں اکبر دی زیارت کی تھی منظر کیڑا بنے اتھے میں بیٹھا اتھے نواب کربلا دی کرسی آئی سامنے حسین دا نانے دیاں شکلان لا پتر بیٹھے منظر کیڑا بنے رخ پاک سے جس دم اکبر ہے پاک نقاب ہٹا محسوس ہوا کہ یوسف کو اکبر نے آپ بنایا کوئی ہے جڑا حسین دے اکبر دی عزت ہی بولے آج جا کے گواہی دیو حیدری مشکل کشا تساں وسدے رہو تہاڈا ویڑا آباد رہے شین راضی ہو مخدوم کونین راضی ہو مار لیں واری واری مل گئے حیدری زندگی دراز ہوئے ماں حسین دی وڈے رنگ لاوے اس ویڑے تے آمن واسطے محبت ضروری ہے جدے اندر حسین بولے انہوں زبان دی پرواہ ہے ویکھو سونی تو سونی چیز ہوئے بندے کسے نہ کسے چیز سونی نال تشبیح دیں دیں اتنے شہزادہ علی اکبر دے حسن دی تشبیح جناب زید اگے دین لگے جناب زید فرمایا رخ پاک سے جس دم اکبر نے ہے پاک نقاب ہٹایا محسوس ہوا کہ یوسف کو اکبر نے آپ بنایا محسوس ہوا کہ یوسف کو اکبر نے آپ بنایا مسکان ہے دن کا اجالا زلفوں سے رات بنی ہے مسکان حسن علی اکبر تشبیح رخسار کا نور ہے لوگو جو چاند کی چاندنی ہے رخ سونا کتنا ہے علی اکبر بتاؤں میں کہ وہ کیا لگتا ہے حسن کا تو کبریا لگتا ہے اللہ محتاج نہ ہو شاءاللہ محتاج نہ ہو جی بسم اللہ بابا یا علی جیندے وستے رہو لو میں اتھے چھوڑ دینا سی بھائی اٹھے اللہ مولا زندگی دراز کرے سال دینا دی محنت ہوندی اللہ بھراواں دے جوڑ سلامت رکھے جڑا میں شیر سکپ کرنا سی نا جی تساں آکھیا والا رپیٹ میں وہ دوسرا شیر تو اس رپیٹ دے بدلے تو دوجا شیر سنا گا
ایک بندہ نما حیوان سڑتا بلدا مجمع چوٹھیا، انہیں کہا زید ایڈیاں تعریفاں نہ کرو اکبر دیاں، میں ممبر تے سینہ تان کے پیادہ شہنشاہ عباس نقوی آف گجرات، جیڑا آل محمد دا فضائل نہ پچاوے کتا ہوندے تاں کہ بندہ نما حیوان، وہ مجمع چوٹھیا، انہیں کہا زید ایڈیاں تعریفاں جو اکبر دیاں پہ کر دیو، اے میرے ہاتھ جڑے ہوئے ہیں جی، تو آڈی امانت فقط تو آڈے حوالے کرن لگا کی میں وصول فرمانے ہیں تو آڈے حق کی چھو۔ زید جڈا بندہ سونا ہوئے اوڈا دلیر نہیں ہوندہ، اوڈا بہادر نہیں ہوندہ، وہ نفیس ہوندہ ہے اور لڑائی تو جند چھڑاندہ ہے، جی میں تسی پہ دستے ہوئے ایڈا سونا ہے وہ نفاست دا پلیا ہو سی، وہ لڑدہ کی میں ہو سی، دستور عرب آئے دن جنگ چھڑ دیئے، اگر توڑے تے اوکھی بن جاوے کیا توڑا دماد اس قابل ہے توڑی مشکل چی حفاظت کر سکے؟ شریف و حفاظت دا نام آمنا جناب زید جلال نہ لٹھیں سینہ تان کے لوگاں دے پسڑے کے جناب زید کیا فرما رہے ہیں خوش بخت ہوں میں کہ دنیا داماد ہے ایسا پا لڑنے کا ہنر جس کو ہے عباس نے آپ سکھایا، غازی دا نام موکر بولیا تو منو ارمان لگے رہا، جدہ ہاتھ مقروض علمال دا بولو حیدر حیدر سلامت رو اولادنا الوصل وسدے رہو، اسے مکمل پیا کردہ ہیں جی جی بابا جی میں اسے وجہ تو کردہ پیا اب آدھو شاہد رہو لو میں اسے مکمل کر دیں جناب زید فرما رہے ہیں خوش بخت ہوں میں کہ دنیا میں داماد ہے ایسا پایا لڑنے کا ہنر جس کو ہے عباس نے آپ سکھایا، ہے حلق عظیم کا مالک اور شاہ زمن لگتا ہے حلق عظیم کا مالک اور شاہ زمن لگتا ہے، صبر شبیر کا وارث بولے تو حسن لگتا ہے، بہادر کتنے علی اکبر بتاؤں میں کہ وہ کیا لگتا ہے، شجاعت میں مرتضی لگتا ہے، پڑھ دینا شہادت میں کدے پڑھی نہیں نہ منو حکم میں پڑھن دا، لیکن تواڈی محبت ہے میں پڑھ دینا، ایک جملہ پڑھ دینا شریف تو لٹے گئے مسلمان راج راج لٹے آئے علی اکبر دی جوانی کو، وطنہ تے بے کے بے وطنہ نو رومڑا لے ایک دن ایسا ہے حسین دی آدھی بائی وال بھین پتر دا ہاتھ نب کے عباس دے کولا کیا دیئے غازی میرا دل چاند ہے میرے اکبر نو اپنے وانگ عباس بناو دے، وطنہ تے بے کے رومڑا لے عباس دے بنند نام آیا ہے، عباس امامہ بی بی دے قدمہ تے رکھیا دے، بی بی اگر اکبر کو عباس بناونے اما زہرا نو آکھ دو جیواری دعا منگے، تیری ماں دعا منگے تا غازی بن دائے، ہائے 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 ہائے، اور میں قربان ہوں بڑی روحانیت علی مجلس جڑے جوان پتران لو شالا پتران دے سیرے نصیب ہون حسین دے اکبر دے ترٹے سیریاں دا صدقہ، بی بی فرمایا غازی میں حکم دینیاں میرا دل چاندے تیرے وانگو عباس بنے تیرے وانگو جری بنے، سین دا حکم سمجھ کے 3 سال علمال اکبر کو جنگ دے ہنر سکھائیں، اکو وین تے ممبر چھوڑن لگا ہوئی توڑی محبت ہی شریف و 3 سال مکمل ہوئے، عباس اکبر دا بازو نب کے بی بی دے قدمہ تے رکھے،
ہاتھ جوڑ کے آدھے میری پاک سین تیری دعا دا غازی بن گیا ہے اور شریف ہو جڑا اکبر دا نام آیا ہے بی بی آدھی ہے عباس میرا دل چاند ہے میں اکبر دی جنگ ویکھا ہائے ہائے المال بادشاہ نورانی کناتا لوائیاں اندروں ملکہ تطہیر تشریف فرمائیں 27 ہاشمی جوان 27 ہاشمی شاگرد المال آپس سے لڑائیں بی بی پردے چو سڑ مار کے فرمایا غازی میں انا دی نہیں اکبر دی جنگ ویکھنی ہائے ہائے ہن جیڑا حسین دے اکبر دا مور علاماتمی ہے اور شریف جڑا اکبر دی جنگ دا نام آیا ہے عباس مٹی تے ہاتھ مار کیا دے تیری عزت دی قسم اینا ستائیاں چو کوئی ماں دا پتر نہیں جیڑا تیرے اکبر دا حملہ جھلے ہائے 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 آنکھ وس پوے تے مکھان ہو جاندی ہے بی بی تیری دعا دا غازی ہے کوئی تیرے اکبر دا حملہ جھال نہیں سنگدا سین فرمایا غازی جی میں کی میں منو اکبر دا ایک حملہ دکھا ان جتنے اکبر دا ماتمیوں میں کدائیں مسائب بابا نہیں پڑا تو اڈی محبت اچ پڑھن لگا بابے اوری دعا فرمان تو سائیں فرماؤ بی بی نو پرسا دے بھی بی بی فرمایا غازی میں علی دی تھی حکم پہ دینی اے ہو سکتے بی بی حکم دے وے عباس تعمیل نہ کرے باویں اوکھی آئی تعمیل عباس سردہ معاملہ ہے کنات دے باروں کھڑ کے مٹی تے ماما رکھے آدھے بی بی میں عرض کی تینا ستائیاں چکیں دی جرت نہیں جڑا تیرے اکبر دا حملہ جھلے بی بی فرمایا غازی میں ڈوڈیک میں علی دی دھیاں سچی ماں دی دھیاں میں حکم دینیاں وقت تو اکبر تے حملہ کر ہائے ہائے اور شریف و حملے دا نام آیا ہے غازی مٹا مار کے آدھا ہے بی بی اگر میرا حملہ جھلاونے نجف چو بابا علی بلا اور میں علی دا پتر ہائے ہائے میں بالکل وین کرن لگا جتنے مور علیہ ہاتھ تو تھوڑا جہاں ساتھ دے وائے سین راضی ہو سی بی بی فرمایا غازی میں آخری باری حکم دیتا ہے جو میں کو جی میں کی میں اکبر دی جنگ وکھا شریفو طریقہ لے لکھ دیں 4 یا 5 حملے اکبر المالے تے کیتن المالے جھلیں المالے وار اکبر دے جھلیں بی بی فرمایا غازی تو اکبر تے ہن وار کر مٹیاں تبے کرو منا لو بزرگ ذاکر پڑھ دیان عباس جڑا سین دا حکم سنے غازی تلوار چاہیے تلوار دنوں کجا اکبر دے سینے دے کول آئیے پردے چوین کر کے آدھیے نہ مارے اور میری 18 سالہ دی محنت ہائے ہائے ان سارے شامل ہو نا بی بی آدھی اللہ مارے میں اوکھا پلے دی رہی ہے یا حسین ایک یا 1.5 منٹ دی جوانی مانے پڑھائی رہ گئی میری عباس تلوار زمین تے چھٹی پردے دے باروں آ کے قدمات جھان پہ آدھا بی بی تیری عزت دی قسم میں کوئی مارنا تلا میں تے تیرے حکم کیتے حملہ کیتے مٹیاں تباہ کراونا لے پردے چاہونا محمد دی اجڑی مارن لیے وین کر کے آدھیے غازی دیکھتا صحیح میں کیویں نہ رواں نیزے کی ضرب جو اکبر کو عباس سے اگر لگ جا ہے قسم یہ مجھ کو اکبر کی میں زینب بھی مر جا جیڑی آدھی نہ مارے میرے برادی عقیدہ نو اس درد سے روتے تھے پسر کو شہوالا افلاک کو جنبش تھی زمین تھی تہ و بالا لکھا ہے جب مر گیا وہ گیسوں والا تقدیر نے ایک بی بی کو خیمے سے نکالا یہ تھے قاری القصائد جناب ذاکر اہل بیت شہنشاہ حسین نقوی صاحب اور ان کے بعد مولانا عمران حسین نقوی صاحب